حجت دوراں وارث زمانہ سرکار دے ظہور واسطے باوز بلند صلوات۔ بانیان پرسا خانواد کاظمیہ دی توفیقات دے اضافے واسطے، مشکلات دی آسانی واسطے، مرحومین دے بلندی درجات واسطے، خصوصاً سرکار علامہ سید اعجاز حسین کاظمی صاحب بادشاہ دی بلندی درجات واسطے مل کے بلند تر صلوات۔ عظیم پرسے چ بیٹھے ہو، عظیم عبادت چ بیٹھے ہو، جڑیاں دعاواں ذہن چ لے کے اس باب الحوائج بارگاہ چ حاضر ہو، اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بھی صلوات پڑھو۔ اللہ دعا ہے خالق کائنات بحق معصومین علیہم الصلاۃ والسلام، توڑے سارے صاحبان دا قدم قدم چل کے آیا کائنات دے وارث منظور فرماؤ۔ تمام حاضرین دا صفِ ازات حاضر ہونا، مطلق العنان مدبر الامور ولی العصر سرکار اپنی عظیم بارگاہ قبول فرمائے۔ کفشبوس عزاداران مظلوم کربلا دی اج دی صف عزا، امام المنتظر اپنی باب الحوائج بارگاہ قبول فرمائے۔ اے میرا خطبہ بہت کثیر تعداد ذاکرین و زام اور علماء کرام تشریف فرمانے۔ مجلس حسین علیہ السلام دا مقصد کیا ہے؟ وہ ایک جملہ صرف، اس تو بعد ٹائم ہویا تو میں حسین پڑھ سا اجازت ہے سارے سے۔ جس تک میری آواز جا رہی، جتھے جتھے بھی کوئی عاشقان مصطفیٰ محبوب خدا نال عشق رکھنے والا انسان موجود ہے، اس نال گل کرنا چاہنا اج دے اس اجتماع دی وسعت نال۔ مجلس عزا اس جگہ نو آتے ہیں جتھے بہ کے کربلا لیاں نو روئی۔ توجہ نہیں ہوئی؟ مجلس عزا او بین دی جگہ جتھے رویا جائے۔ کیوں رویا جائے؟ وجہ کیا ہے؟ پوری دنیا دے ہر جگہ تے یہ ذکر پاک مجلس عزا ہو رہی۔ مجلس عزا برپا کر کے ہر باضمیر انسان تک، جس دا ضمیر مردہ ہے وہ نال گل نہیں، باضمیر انسان تک اسا گل پہنچاندے ہاں کربلا وچ جنگ نہیں ہوئی، ظلم ہوئے۔ میں اگر تسا سنے جملہ اس دی وضاحت کرنا چاہتا ہوں۔ کربلا وچ جنگ نہیں ہوئی، ظلم ہوئے۔ جنگ دے قانون ہوندے ہیں، ظلم دا کوئی قانون نہیں ہوتا۔ پتہ نہیں کنے سمجھی یہ بات۔ زمانے جاہلیت وچ بھی جنگاں دے قانون آن، کسے نو تسیاں نہ ہی مارتے۔ سونی گل وصول کی تھی، میں صدقے جاواں۔ میں پھر آتا زمانے جاہلیت وچ جنوں اسی مسلمان زمانے جاہلیت آتا، اعلان نبوت تو پہلا زمانہ، جنگاں اس ٹائم بھی ہوندیاں، لیکن جنگ دا ہون بھی قانون ہے، انٹرنیشنل قانون ہے۔ جڑا جنگ دے قانون نو توڑ کے لڑ دے نا،
وہ جنگ نہیں آکھی جاندی. توجہ. زمانہ جاہلیت وچ بھی جنگاں ہوندیاں تسے نان مار دے. قاتل دے ہاتھ وچ تلوار جس نو قتل کرنے زمین تے بے بس. زمانے جاہلیت دے جنگاں دا قانون مرین والا مارن والے نو آکھے پانی پلا. وہ پہلے پانی پلاندا ہی پھر مقتول نو قتل کر دے. بلا ہوئے. دوسرا قانون دو فریق لڑ رہے ہیں. دو فریق لڑن گے تے جنگ ہوئے گی. دو فریق لڑ رہے ہیں. دواں فریقیں چو کوئی ایک فریق دا فرد اپنے کسے پیارے نو سیرا پائے 6 مہینے جنگ رک ہوئے. ہائے میرے اللہ میں صدقے جاؤں. سیرا ویکھ کے جنگ رک ویندی ہے. پھر ایک اور قانون سناواں تے وین کر. دواں فریقیں چوں کوئی ایک فریق اپنے دودھ پیندے پتر نو ہتھاں تے چاہ کے میدان وچ لے آوے. 1 سال جنگ نہیں ہوندی. ہائے میرے اللہ میں صدقے جاؤں. یہ جنگ دا قانون سنائے. جے جنگ تیرے ذہن عاشقان مصطفیٰ نال گل کر رہے ہیں روحانی. یہ تے تیری عقل من گئی کہ کربلا وچ جنگ نہیں ہوئی ظلم ہویا ہے. جے تیرے ذہن تیرے ضمیر نے تسلیم کر لے کربلا وچ جنگ نہیں ہوئی ظلم ہویا ہے. پھر ظلم دے بارے قرآن کو پوچھئے. جتھے ظلم ہوئے اتھے چپ کری دے یا احتجاج کری دے. بھلا ہوئے جنہاں گل وصول کی تھی. میں صدقے جاواں چاچا جی. میں نہ شیعہ دی گل کر رہے ہیں نہ سنیاں دی نہ دیوبندیاں دی. جے ذہن تسلیم کرے کربلا وچ ظلم ہوئے. جے تسلیم کرن نال کہ ظلم ہویا بندہ شیعہ نہیں ہوتا. جس تسلیم کر لیا ضمیر تے ذہن نے کہ کربلا ظلم ہوئے. قرآن تے جتھے ظلم ہوئے اتھے احتجاج کرو ظلم دے خلاف. جے نہیں تنو اج تے سمجھ آ رہی مجلس عزا کیا ہے. کربلا وچ جڑا ظلم ہوئے اس دے احتجاج کرن دی جگہ دا نام ہے مجلس عزا. جے تو احتجاج وچ نہیں آئے گا پھر قرآن پہ آندا ہے جے ظلم دے خلاف تو احتجاج نہیں کرے گا پھر تو مظلوم نال نہیں پھر تو ظالم نال ہے. بس میرے بعد بہترین ہستیاں کربلا وچ ظلم ہوئے. ظلم دی درد بھرے وین درد بھری گفتگو اساں کر کے لوگاں نو دس دیاں آؤ جنوں رسول پاک موڈیاں تے چاندیاں جس نو رسول اپنے موڈیاں تے سوار کر دیاں. اس فوج اشقیاء دے سامنے ظلم دی انتہا وکھان واسطے حسین انہیں سنانے پہلا پتر نو سیرے پائے. آئے میرے اللہ. پھر 6 مہینے دے لال نو ہتھاں تے چکے میدان چلے آئے. منہ چم کے نہ پتر دا میں سارا نہیں پڑھنا. ہر آنکھی چانسو آ گیا میرے صدا پرسا ہو گئے. منہ چم کے نہ تسے پتر دا جڑا منہ کھول دائی بند نہیں ہوندا بند ہو جائے کھلدا نہیں. ادا منہ چم کے نہ فرمایا ہے او جانے
तू ए साकी कोसर दा पोतरा। ए पियादे ने मंग पानी, माणी मंग के दस मैं उदा पोतरा जिन्हें आमदियां बोल के दसिया असी मासूम आए हो जाने। साकी कोसर दा पोतरे मंग पानी, पानी मंगिया। जेडे बाज़मीर सुन रहे ने इस मजलिस तो दूर अपने घरें च बह के उन्हां नाल गल कर रहे, पानी मंगिया 6 महीने दे लाल, पानी मिले सोनी हाय की जेडे सैयद बैठे हो 6 महीने दे लाल पानी मंगे। साकी कौसर दे पोतरे पानी मंगे। मंगिया पानी लगा तरै नोका तीर। सोनी हाय की तीर जिंदगी दे किसे अपने गम विच न रोवे, जद रोवे करबला। मिनल उज़्न इलल उज़्न, एक कन तो बेकन तक ज़िबा हो गए। उलमा भी सुन रहे हैं, ज़ाकिरीन भी सुन रहे हैं। सादात दियां दुआवां दा असर रूहानी दी ज़ाकिरी। ये जड़ा जुमला पढ़ा जाता है ना कि असगर दी माँ ने असगर दे कातल नूं आखिया अपने तीर दा वजन वेख, मेरे सगीर दा वजन वेख। मेरी ज़ाकिरी दा जुमले बड़ी ताकीद की। पुछे उन्होंने लोगों कोलों जेडे मुसाहिब पढ़ के लोगों के दिलों च रकम कर दे कि करबला दे किसे शहीद दी माँ ने अपने पुत्र दे कातल दी मिन्नत नहीं की थी। ये जुमला असगर दी माँ दा नहीं। फिर कह रहे हैं ये असगर दी माँ दा जुमला नहीं कि अपने तीर दा वजन वेख, मेरे सगीर दा वजन वेख। ये जड़ा कमीना है ना हुरमल, ये बड़ा तीर अंदाज आई। तीर नूं छिक दिंदा ही ते हाथ कंबदे हन ते ढह पाउंदा तीर कमा। उमर साहब पुछया किदा डारी, हाथ क्यों कंबदे नहीं? उस वेले हुरमल आखे मैं जानना तू सिपा सालार है लेकिन तू तीर अंदाज नहीं। तीर अंदाज मैं जानना जेड़ा तीर मेरे कोले उदा वजन ज्यादा है, जिन्हों मारन लगा उदा वजन थोड़ा है। मरहबा मरहबा। दुनिया ने किसे गम में न रोवे जेड़े इस गम में रो रहे हो। मैं सदके जावा, मैं सदके जावा। मिनल उज़्न इलल उज़्न, एक कन तो बेकन तक ज़िबा हो गए। कितना साबरन दा सुल्तान है हुसैन। पहला अकबर दे सीने च बरछी त्रुटी च हाथ पाया, हुण असगर दे गले च लगे हुए तीर च हाथ पाया। तीर छिके असगर नूं चाहे छड़ दिता सारा मजमून। इवें सीने ना ला के असगर दी माँ दे खेमे आन के आदे ने मैं तेरा शुक्रिया अदा करना है। हाय मेरे अल्लाह जिन्हां दियां गोदा खाली ने मालिक मातमी दे, मैं तेरा शुक्रिया अदा करना है। शुक्रिया मैं अदा करा, मेरा टुर के वंज नहीं सकता। चुक के ले गए। ये जुमला ज़ाकिर मेरा छड़ देन रूहानी सुना रहे। फरमाया फिर भी मैं तेरा शुक्रिया अदा करदा। फरमाया किवें? फरमाया तेरी गोद खाली हो गई है, शुक्रिया अदा करना। गोद दी रौनक भेजी है, तेरी गोद खाली हो गई। फरमाया जे गोद खाली दा शुक्रिया अदा करनी, पहला अपनी बहन ज़ैनब दा शुक्रिया अदा कर। मरहबा। मैं सदके फरमाया असगर दी माँ काम दो ने, मैं रह गया कला। आ तू असगर दी लाश चा। पर्देदारे मुर्शदादियाँ सुन रही ने, माफ़ी मंगन लगा। तू पुत्र दी लाश चा मैं कबर बनावा। मेरे 6 महीने दा ये पमाली तू बच जाए, मेरा फुल बच जाए। असगर दी माँ असगर दी लाश चाहिए। असगर दे बाबे
زمین تے بہ کے تلوار نال قبر کھودی میں بڑے آئے تو روبے سجے کھبے لاشا بیراواں پترہ دیا لاشن دی درمیان حسین جدن تلوار زمین تے ماری زمین کربلا کمبن لگ گئی آسمان ہلن لگ گئی ہے جبریل دی آواز دی اللہ میں بھولیا ہوں یا قبر بناون لا حسین مرحبا جڑے وین کر کے رو رہے ہو آواز آئیے میں بھولیا ہوں یا قبر بناون لا حسین اللہ دی آواز دیئے وہ حسین جیندے عرش تو چولے لے گیا ہوئے جیندے جولے دیاں ڈوریاں ہلیندہ ہوئے آواز دی اللہ یمن موت دے چھوڑ یمن کربلا بھیج کائنات کریم ڈا غریب ہویا ہے پوتر دی قبر پیا بڑھے دے جبریل بسم اللہ کرا آخری جملہ پیا پڑھ دا جبریل کربلا آئے میں اسمت صدا دکیلا مصائبچ بھی توہین حرام سمجھ دا جبریل شکل تبدیل کر کے نہیں آیا شکلہ ہوں دے سامنے تبدیل ہوں دیا نے جیڑا حقیقت نو جاڑنا لانا ہوئے حسین دے سامنے جبریل آئے قدمہ تو لائے کہ سر تک حسین دے پاک جسد دی تلاوت کرن تو بعد اپنے پر زمین تے بچھا کے منت کر کے اندے میرے پر حاضر قبر میں آئے میرے اللہ منگلے دعا جڑی قبول نہیں ہوندی قبر میں بنے دا تیرے نانے دی شریعت پیو پتر دی قبر نہ بڑھاوے پیو پتر نو قبر نہ لاوے کیوں شریعت قانون بدلائے نہیں آواز آئیے میں شریعت قانون نہیں آج میں عشق دے میدان کھڑا جا جد الانبیاء ابراہیم نو بلا انو آخا ویکھے میں پٹیاں نہیں بنیا او میں رسیاں مرحبا منگلے دعا پاسے نالو ابراہیم دی ڈھا نکل گئی ہے آدھے میں صبح دایا بیٹھا میں من گیا تم ہو رہے میں ہو رہا تیرے پتران دے صدقے چ میرا اسماعیل بچیے اصغر دے بابے دی آوازاں دی اصغر دی ماں ہون میں نہ اصغر دے میں قبر چلا ہوا حسین اصغر نو ہانا لائے قبر تین بیٹھے جیوے نمازی تشہد جبان دے قبر نو ڈٹھے اصغر دے کپے ہوئے گال نو ڈٹھے ایویں قبر کمبیے قبری جو آواز آئیے او مسافر میں دو محرم نو تیریاں منتا کریں دی رہیاں اتھے ڈیرے نلا میں برباد زمینہ بڑے قیمتی موتی رول چھوڑے نہیں حسین آدھنے تو برباد نہیں رہی تو مولا بن گئی ہے حسین نے اصغر نو قبر اچلاہائے ایک پاسے ماں بہ گئی بے پاسے پیو بہ گئے مائی مٹی پہندی آندیے پیوئی مٹی پہندہ دے اسمت صدا دکائلا اے مجبور نہیں اے مظلوم مجبور ہو نہیں سکدے جدا اصغر دا سینہ آئے اصغر دی ماں ہاتھ جبت دے منت کر کے آندی اگے اکبر دے سینے جو کلیاں برچھی چھکی آئی قاسم دی لاش دے ٹکڑے چائنی انہ دیا ماما کول کوئی نہ ہے میں بڑے بہادر پیو دی دھیاں جنہیں من داج جو تیر کمان دیتا ہے میں منت کریں دیا چہرے تے تو مٹی نہ پا
ہائے میرے اللہ جڑے قدردان بیٹھے ہو تو چہرے تے مٹی نہ پا میں ماں پیندیاں یا گل کرنی آئی پاسے نالو حاجرہ دی ڈھا نکل گئی ہے آدھیے میں من گئیاں کربلا لیاں ماما اور میں ہورا میں تیرے پتران دے صدقے چ میرا اسماعیل بچ جائے حسین آدھنے اصغر دی ماں میں راضی ہوں میری ماں راضی ہے میرا بابا تے میرا نانا راضی ہے تو مائیں میں پیوہاں ماما دے دل نازک ہونے میں حکم پیا دینا تو کانڈ کر اصغر دے چہرے تے میں مٹی پاوا حکم حسین حکم خدا سمجھ کے اصغر دی ماں نے کانڈ کی دیئے ان پتھر دل دا روحانی زامن نہیں جدا ماں نے کانڈ کی دیئے حسین نے انگارے دی طرح گرم ریت دا بوک بھرے ہے اصغر دے پھول دے چہرے تے تتی ریت پائیے قبر دا نشان مٹائے قبر تے ہاتھ رکھ کے اندنے میں ایکو بنائیے شالا نصیب ہوئی ہوئیے نصیب نہیں جدا دا محرم دی دیگر ڈھلیے عمر سادہ دے اسا مارے 72 ساڑھے بچیاں نو گال یاد ہے اسا مارے 72 ملے 71 حرملہ دے جنوں میں مارے انہوں حسین دفن کریں داری ہے قبر دا نشان مٹا چھوڑے عمر سادہ دے گھوڑے لے لو سونی ہائے کی تیجے سونی ہائے کی تی گھوڑے لے لو نیزے لے لو اصغر دی لاش تلاش کرو 40 گھوڑا سوار ٹر رہے نیزے مرین دے آنے قبر دا نشان ہووے نہ ہووے قبر نہ ماما نو بھول دیئے نہ بہنانو بھول دیئے نہ پھوپیانو بھول دیئے جدا زجر دا گھوڑا اصغر دی قبر دے قریب آئے معصومہ دھوڑ پئیے اتھے آئیے جتے سجاد رات پہ روندہ ہا قدمہ تے جھن پئی آدھیے کوئی واس لگ دائی دلا پھرا دو جیوار شہید پہ آہوندے اجا مولا سجاد نہن بولے زجرہ دے رک جاؤ میرا نیزہ بہاری ہو گئے آخری جملہ پہ پڑھدا حق بندائی زجر گھوڑے تو لویا مٹی ہٹاویا اصغر دی لاش برآمد کریا قسم اصغر دی مظلومیت دی گھوڑے تو نہیں لتھا سجدہ معافی دے بھی ہے اس کمینے نے نیزے نو زور دیتا ہے اصغر دی لاش برآمد ہوئیے فوج اشکیاء دے ہتھیں جو تلواراں زمین تے جھڑ پیا ہر کوئی سپاہیا دے اسی ظالم ہے اے مظلوم ہے ہر کسے دا آواز بلند ہوئیے خیمے چومی آوازاں بلند ہوئیاں کوئی یادیے واہ محمدہ کوئی یادی واہ علیہ کوئی یادی واہ غربتہ رونا لویا وینا تو بعد اصغر دی ماں دا وین بلند ہوئے اصغر دی ماں پتر نو مخاطب کر کے اچھا رنیے آدھیے فجر